مالکا تیریاں نے سب مہربانیاں، رازقا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں۔ الحمدللہ رب الارباب ومسبب الاسباب، غافر الذنب وقابل التوب شدید العقاب، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ مولا تیری شان نرالی، نبی بلی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اونوں خالی، جدو دی ہے اسی ہوش سنبھالی، اللہ تیرے در دے سوالی، اللہ تیرے ہی در دے سوالی، کسے دے در اسی جانا نہیں ہو، کسے دے در اسی جانا نہیں ہو، خیراتوں ہی پاڑیاں، خالقا تیریاں نے سب، جنہ جی اللہ دیا مہربانیاں نے پڑھن گے، خالقا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان نو ویکھا، جھک دے کل جہان نو ویکھا، جیڑے دین تو قربان ہوئے، صدیق عمر عثمان نو ویکھا، شان نبی دیا بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا، جیڑے دین تو قربان ہوئے، علی عمر عثمان نو ویکھا، شان نبی دیا بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا، مومنہ دیا ماواں نے تے، مومنہ دیا ماواں نے تے، جنتاں دیا راڑیاں، خالقا تیریاں نے سب، نبی دیا بیویاں جنہ دیا ماواں نے محبت نہ رل کے پڑھ لو، مالکا تیریاں نے سب مہربانیاں، اللہ سونا توفیق تو دیوے، نبی دے شہر میں مکے جاواں، مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں، ملتزم نال سینہ لا کے رو رو دینو عرض سناواں، حجر اسود نو چم چم کے میں خود اپنے گناہ کراواں، صفحت مروہ دی سعی کر
کر کے حجر پاک دی سنت داواں حجر پاک دی سنت داواں رج رج پیواں زمزم رج رج پیواں زمزم کر دے تو آسانیاں خالقا تیریاں نے شب مکے دیا سواریاں پڑھ لو خالقا تیریاں نے شب مہربانیاں مدینے نال سن بڑا پیارے ستا جتھے رب دا یار اچھی گو سبحان اللہ جنو جنو نبی دے یار نال پیارے ذرا سجاد چوکے کہو سبحان اللہ مدینے نال سنو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے اللہ لے جا جلدی مدینے دل ہن ساڈا بڑا بقرارے مدینے جا کے تے روزے دے سامنے درود اسی پڑھنا کئی وار کو انشاءاللہ مدینے جا کے روزے دے سامنے درود اسی پڑھنا کئی وارے پڑھ درود اسی سینے ٹھنڈا پاؤنگا خالقا تیریاں نے شب آخری بری ساری رب دی حمد بیان کر لو مالکا تیریاں نے شب تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانا یوسف المولى کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے نبی دا سونا نام کسی بھی مجلس محفل اندر لے آ جائے ہر امتی تے فرض نبی پاک دا نام سن کے درود پڑھے ایک وری درود پڑھو گے اللہ 10 رحمتاں 10 نیکیاں جنت اندر 10 درجے بلند کرے گا تے اللہ زندگی دے 10 گناہ معاف فرما دے گا نبی پاک دا نام سن کے اگر درود پاک نہ پڑھو گے تے جبریل امین نوریاں دا سردار ہے پر میرے نبی دا غلام ہے بد دعا کرتے ہیں اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جن دے سامنے تیرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دا سونا نام آیا تو اس بدبخت نے درود نہ پڑھے جس بندے دے اندر ایتھے بہ کے درود پڑھن دی طاقت نہیں یعنی بیچارہ اتنا تھک گیا ہے انہوں چاہیے گھر جا کے آرام کرے کیونکہ اگر نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھنا تے ثواب دی بجائے جھولی اندر گناہ لے کے جائے گا اس واسطے پوری فرض نہیں بھی معاویہ صاحب کی تقریر سننی ہے تے پھر جلسہ قبول ہوئے گا فاتقوا اللہ ما استطعتم جنی کہ اللہ نے طاقت دیتی ہے انہاں تقوی اختیار کرو اس واسطے باقی تہاڈا بہنا انشاءاللہ مالک ضائع اور بیکار جان دیندا کسی چودھری دے ڈیرے تے بندہ جا کے بھوے 2 4 5 گھنٹے تے چودھری پوچھ ہی لیندا وہ خیر تے ہے ہی اج تے اے ڈیرا کیندا ہے نہیں بول دے ڈیرا کیندا ہے اللہ والے بولو جنوں اللہ نے طاقت دتی ہے بولن دی ڈیرا کیندا ہے تے اللہ سانو ایتھوں خالی جان دیندا عقیدہ بناؤ ویسے بھی نبی پاک فرماندے نے جنی دیر بندہ رب دے گھر بیٹھا رہندا ہے اللہ زندگی دے پچھلے گناہ معاف کردا رہندا ہے تھوڑا تھوڑا قریب ہو جاؤ میرے اللہ تعالیٰ اپنی رحمت دے قریب کرے ایک تے صحابہ دی سنت عمل ہو جائے گا تھوڑا تھوڑا نیڑے ہو جائے تو دوجہ ٹھنڈ بھی گھٹ لگے گی انشاءاللہ
میں انشاءاللہ آپ احباب نو توجہ میرے والے امتحان اندر نہیں ڈالنا. گھڑیاں ویکھ لو اپنیاں، میرے کو اج گھڑی بھی کوئی نہیں تے اتنے لگی بھی کوئی نہیں ہے جی. تے ٹائم کھلا ہی ہے انشاءاللہ اللہ دی رحمت نال. توجہ نال بات سماعت کرنی ہے. میرے تو پہلے عثمانی صاحب نے نبی پاک علیہ السلام دے نام پاک دی اہمیت بیان کیتی ہے. میں انشاءاللہ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بات پاک، آپ دی گل، آپ دی بات. اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اے پہلے 5 منٹ توجہ لازمی کریو. اللہ نے بہترین نمونہ بنایا نبی پاک کو، آئیڈیل بنایا. جیڑا بھی کام کرنا ہے پاوے دین دا ہوئے تے پاوے دنیا دا، نبی پاک نو ویکھ کے کرنا ہے. نبی پاک دی ذات نو بھی ویکھ کے کرنا ہے تے نبی پاک دی بات نو بھی ویکھ کے کرنا ہے. مصطفیٰ دی ذات بھی آخری تے بولو میرے نبی دی بات بھی. جنہ دا عقیدہ صرف وہ بولو جاگدے رہو گے انشاءاللہ. نبی دی بات بھی، میرے نبی دی بات بھی سب نالوں اللہ تے نبی دی ذات بھی سب نالوں اللہ. دے نبی دی ذات دا جوڑ بھی کوئی نہیں تے بولو میرے نبی دی بات دا جوڑ بھی. جتھے نبی دی ذات آ جائے مقابلے دے اندر ساری کائنات ہوئے، ساری کائنات نو چھڑ دیاں گے، پر آمینہ دے لال نو اسی چھڑ سکدے. تے جتھے نبی دی بات ہوئے ساری کائنات دی بات چھڑ دیاں گے، پر محمد رسول اللہ اچھی پڑھو صلی اللہ. اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو، اللہ دے نبی نال پیار کرنے والو، نبی پاک دے صحابہ نال پیار کرنے والو، نبی دی اہل بیت نال عقیدت رکھنے والو، نبی پاک دی بیویاں نو ماوا منن والے ہو. تہاڈا بیڑا بیکار نہیں جائے گا. پر توجہ کریو، آمینہ دلال حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، رب کائنات دے نبی دی ذات بھی آخری، میرے نبی دی بات بھی آخری. اللہ دے نبی دی ذات بھی اللہ، میرے نبی دی بات بھی اللہ. نبی پاک علیہ السلام دی ذات دا بھی جوڑ کوئی نہیں، نبی دی بات دا بھی جوڑ کوئی نہیں. اور مسلمانوں میں نبی پاک دی بات دا پروٹوکول بیان کرنے، نبی دی بات دی شان بیان کرنی ہے، نبی دی بات دا مقام بیان کرنے، نبی دی بات دا رتبہ بیان کرنے، نبی دی بات دی اہمیت بیان کرنی ہے، نبی دی بات دی عزت بیان کرنی ہے. او مسلمانوں جتھے میرے نبی دی گل آ جاوے، اللہ دی قسم مقابلے دے اندر ماں دی گل بھی نہیں مننی، باپ دی گل بھی نہیں مننی، بہناں دی گل بھی نہیں مننی، بھراواں دی گل بھی نہیں مننی، باپ دی گل بھی نہیں مننی، اولاد دی گل بھی نہیں مننی، بیوی دی گل بھی نہیں مننی. جتھے میرے نبی دی گل آ جاوے مقابلے دے اندر مسجد دے مولوی دی گل نہیں مننی، کسے وہابی مولوی دی نہیں مننی، کسے بریلوی مولوی دی نہیں مننی، کسے دیوبندی مولوی دی نہیں مننی. جتھے نبی پاک دی گل آئے گی اللہ دی قسم ہے اوتھے پنڈ دے چودھری دی نہیں مننی، ایم پی اے دی نہیں مننی، ایم ایل اے دی نہیں مننی، علاقے دے وزیر دی نہیں مننی، کسے مشیر دی نہیں مننی، کسے وزیر دی نہیں مننی، کسے صدر تے کرنل تے جنرل دی نہیں مننی. جتھے نبی دی بات آ جاوے او مسلمانوں اوتھے مفتی اعظم دی نہیں مننی، کعبے دے امام دی بھی نہیں مننی، کعبے دے خطیب دی بھی نہیں مننی. جتھے نبی دی گل آ جائے گی اے نبی دی بات دا شان ہے، نبی دی بات دا مقام ہے، نبی دی بات دا پروٹوکول ہے کہ مسلمانوں
جتھے میرے نبی دی گل آئے گی اتھے امام شافعی دی بھی نہیں مننی, امام مالک دی بھی نہیں مننی, احمد بن حنبل دی بھی نہیں مننی, امام ابو حنیفہ سارے پڑھو رحمت اللہ, اور جنہ دو آندے پڑھو رحمت اللہ علیہ دی بھی نہیں مننی. جتھے میرے نبی دی گل آ جاوے اللہ دی قسم مقابلے دے اندر امام بخاری دی بھی نہیں مننی, امام مسلم دی بھی نہیں مننی, امام ابو داؤد دی بھی نہیں مننی, امام ترمذی دی بھی نہیں مننی. اور مسلمانوں جتھے نبی پاک دی گل آ جائے گی کسے تابعی دی بھی نہیں مننی. میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو اگر تسی توجہ کرو میں گل سمجھان دی کوشش پیا کرنا وا, ایک قدم اگے جاواں, ایک قدم اگے جاواں. جتھے نبی دی گل آ جائے گی اوتھے کسے نبی دے صحابی دی بھی نہیں مننی. حالانکہ نبی دے صحابہ اللہ دی قسم بڑیاں شاناں والے, بڑیاں مقاماں والے, بڑیاں عزتاں والے, بڑیاں رفعتاں والے, بڑیاں بلندیاں والے. اوے لوگوں جنہ دیاں زندگیاں دے اندر اللہ نے انہاں دیاں جیباں نوں جنت دیاں ٹکٹاں نال بھر دیتا, جنہاں نے ایمان دی حالت دے اندر نبی پاک دے چہرے دا دیدار کیتا, جنہاں نے نبی پاک علیہ السلام دے چہرے دیاں زیارتاں کیتیاں, جنہاں میرے نبی کولوں جنت دیاں خوشخبریاں لئیاں نبیاں دی جماعت تو بعد. اللہ دی قسم اللہ دی زمین تے سب نالوں اعلیٰ جماعت صحابہ دی, اونچی بولو اعلیٰ جماعت, جنہاں نوں پیار صرف ہو بولو اعلیٰ جماعت. اللہ دی قسم نبی دے صحابہ دی جماعت. لیکن لوگوں مینوں پیدا کرنے والے رب دی قسم جتھے نبی پاک دی بات آ جائے گی مقابلے دے اندر ابو بکر دی بھی نہیں مننی, عمر دی بھی نہیں مننی, عثمان دی بھی نہیں مننی, مولا علی دی بھی نہیں مننی, نبی دے طلحہ زبیر سعد تے سعید, نبی دے عبید اللہ دی نہیں مننی, نبی دے خبیب دی نہیں مننی, نبی دے بلال دی نہیں مننی, نبی دے سلمان دی نہیں مننی, نبی دے خالد دی نہیں مننی, نبی دے سفیان دی نہیں مننی, نبی دے معاویہ دی نہیں مننی. اور مسلمانوں ایتے نبی دے صحابہ نے آؤ ایک قدم اور اگے جائیے. نبی دیاں بیویاں مومنہ بیاں ماما, جڑا مومن ماں من دے سجا ہاتھ چوڑ کے کہے گا ماما. نبی دیاں بیویاں مومنہ بیاں, ذرا غیرت دے نال سینے دا زور لگا کے بولو نبی دیاں بیویاں مومنہ بیاں. اللہ دی قسم مومنہ بیاں ماما, اللہ دی قسم انہاں ماما دی عزت تو, انہاں ماما دے مقام تو, انہاں ماما دی شان تو ساری کائنات دیاں ماما دیاں عزتاں قربان کر دیو, شاناں قربان کر دیو, مقام قربان کر دیو, رتبے قربان کر دیو. انہاں شاناں والیاں ماما نے جنہاں نوں رب نے ماما بنایا. لیکن لوگوں جتھے میرے نبی دی بات آ جائے گی اما خدیجہ دی بھی نہیں مننی, اما عائشہ دی بھی نہیں مننی, اما حفصہ دی بھی نہیں مننی, اما ماریہ دی بھی نہیں مننی, اما میمونہ دی بھی نہیں مننی, ام حبیبہ دی بھی نہیں مننی, ام سلمہ دی بھی نہیں مننی, نبی دی زینب دی بھی نہیں مننی, نبی دی جویریہ دی بھی نہیں مننی, نبی دی ماریہ دی بھی نہیں مننی. اور مسلمانوں اللہ دا واسطہ جے توجہ کرے ہو تواڈے بیٹھ دا مول پہ جائے گا. نبی دی بات دا پروٹوکول کیا ہے, نبی دی بات دی شان کیا ہے, نبی دی بات دا مقام کیا ہے, نبی دی بات دی عزت کیا ہے. جتھے میرے نبی دی گل آ جاوے میرے نبی دیاں 4 بیٹیاں, اونچی بولو کنیاں بیٹیاں, او سنی مسلمانوں بولو کنیاں بیٹیاں. نبی دیاں 4 بیٹیاں بڑیاں لاڈلیاں بیٹیاں, بڑیاں پیاریاں بیٹیاں, میرے نبی دیاں جنتی بیٹیاں, میرے نبی دیاں پاک بیٹیاں, بڑیاں شاناں والیاں نے. پر جتھے نبی دی بات آ جائے گی اللہ دی قسم نبی دی بڑی بیٹی زینب دی بھی نہیں مننی, رقیہ دی بھی نہیں مننی, ام کلثوم دی بھی نہیں مننی, فاطمہ دی بھی نہیں مننی. اور نبی دے پتراں تو ساری کائنات دے پتر قربان کر دیا. میرے نبی دا ابراہیم آلہ, نبی دا طیب تے طاہر آلہ, نبی دا قاسم آلہ. لیکن لوگوں
جتھے میرے نبی دی گل آئے گی اتھے ابراہیم طیب طاہر دی بھی نہیں مننی اوہ مسلمانوں اگر توجہ کرو گے میں ایک قدم ہو لگے بعد جاؤں جتھے محمد جاگو اونچی آواز نال صلی اللہ علیہ وسلم دی گل آ جائے گی اوتھے آدم دی بھی نہیں مننی اوتھے نوح دی بھی نہیں مننی اوتھے موسیٰ دی بھی نہیں مننی ابراہیم دی بھی نہیں مننی اسماعیل دی بھی نہیں مننی نبی یوسف دی نبی یعقوب دی بھی نہیں مننی اللہ دی قسم جتھے میرے نبی دی گل آ جاوے مقابلے دے اندر کسے نبی دی بھی گل نہیں مننی او مسلمانوں اگر انج سمجھ نہ آوے انج سمجھ لو جتھے میرے نبی دی گل آ جائے گی پوری کائنات دی گل ٹھکرا دیتی جائے گی آمینہ بلال دی گل نو سینے نہ لا لیا جائے گا نعرہ تکبیر جان مصطفیٰ او مسلمانوں نبی دی بات دی اہمیت نو سمجھو نبی دی بات دی جتھے میرے نبی دی گل ہوئے مقابلے جی کسے نبی دی گل بھی بولو بولو نبی دی گل بھی اللہ ذات بھی ضروری ہے تے بات بھی نہیں بولے ذات بھی ضروری ہے تے بات بھی رشتے ضروری نے نا یار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے نبی دی ذات بھی ضروری تے بات بھی کلی ذات منیا گزارا تے کلی بات منیا بھی گزارا ابو لہب نے کلی ذات منی ہے بات منی ذات منی ہے نبی پاک دی لیکن میرے مصطفیٰ دی بات نہیں منی اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب بڈی سمیت جہنم دا بالن نبی دی بات جتھے نبی دی گل آ جاوے مقابلے چ کسے نبی دی گل بھی چل سکدی قرآن سنیے قرآن اللہ فرماندے نے میرے سونیا جتھے تیری گل آ جاوے گی مقابلے دے اندر کسے نبی دی گل بھی نہیں چلنی اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ نے نبیاں کولوں عالم ارواح وعدہ لے لیا کتھے نبیاں کولوں کنہ کولوں نبیاں دیاں روحاں کولوں بھی جدوں میرے نبی دی شریعت آ جائے گی تسی اپنی شریعتاں ٹھپ دینیاں جتھے میرے نبی دی گل آ جاوے تسی اپنی گل کلوز کر لینی ہے جتھے میرے نبی دی بات آ جاوے پھر تہاڈی بات نہیں چلنی اقرار کر دیو نبیاں دے قالو اقرارنا اللہ سی اقرار کرنے یا جتھے تیرے محمد سارے پڑھو صلی اللہ نہیں پڑھ دے صلی اللہ وہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا سب جدا ہے وہ امام صف انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں
بھی لفظوں میں تمہیں کیا بتاؤں، وہی ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے رب کے قرآن میں پڑھا ہے، وہ صرف اللہ کی سے بڑا ہے۔ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، اللہ تو بعد اگر کوئی ذات ہے تو محمد رسول اللہ، تے اللہ دی بات تو بعد اگر کوئی بات ہے تو وہ بھی آمینہ دی لال دی، جتھے نبی پاک دی گل آ جاوے اتھے ماں دی گل نہیں مننی، اتھے ابے دی گل، اتھے بڈھی دی گل، تے بڈھی نے خامن دی گل، جتھے نبی پاک دی گل آ جائے۔ حضرت عمر رضی اللہ تعالی، اللہ دے نبی فرماندے نے عمر میرے نال پیار کتنا کر لے، فرمایا جی بس جان تو تھوڑا تے باقی ساری کائنات نالوں بہتا۔ فرمایا عمر لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، عمر اُنہ چکر بندہ مومن نہیں بندا جنہ چکر اپنے ماں باپ تو زیادہ، اپنی بہناں تو زیادہ، اپنے بھراواں تو زیادہ، اپنی اولاد تو زیادہ، اپنے مال تو زیادہ، تے اپنی جان تو بھی زیادہ میرے نال پیار نہ کرے۔ اللہ دے نبی آج تو بعد عمر جان تو بھی زیادہ پیار کرتے ہیں جی، جان تو بھی زیادہ پیار ہے نبی پاک نال، تے جے جان تو زیادہ پیار ہے تے پھر امی دے کہن تے ابو دے کہن تے داڑھی کٹوانی ہے جی، او بولو بول دے نہیں، امی ابو دے کہن تے داڑھی نہیں کٹوانی، پترا رشتے مڑ دے جاندے نے داڑھی چھوٹی کرا لے، امی موت دا فرشتہ بھی آ جائے تو میں داڑھی چھوٹی، اے پیار ہے، بولو اے نبی دا یار کلمہ پڑھیا مسلمان ہو گیا، ماں دیے پترا نبی دا کلمہ چھاڑ دے نہیں تے میں روٹی نہیں کھانی، میں بھوکھیا مر جاواں گی۔ نبی دا یار ساتھ بولیا نہیں اماں تیرے ورگیاں 100 ماواں بھی ہون میں نبی دی جُتی تو قربان کر دیاں گا، پر میں نبی پاک دی بات چھڑ سکدا، ماں قربان ہے نبی دے پیار تو۔ صحابی جنگ پیا لڑدیاں باپ سامنے آ گیا، باپ تلوار ماری ہے، باپ نہیں سمجھیا، نبی دا گستاخ سمجھ کے گردن تن تو جدا کر دیتی ہے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ، غلامی رسول میں موت بھی قبول ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ او بابیو سنیو نعرہ مارنا سوکھ ہے، باپ قربان ہے، باپ نبی دی ذات، نبی دی بات تو اے امی اے ابو پائی سکا پائی، اتھے کوئی یار بیلی کہہ دیتے نمازاں چھڑ دینے ہاں، بڑے اسی عاشق بڑے پھرنے ہاں، کوئی یار بیلی کہہ دے وہ تینو چنگی نہیں لگ دی تے منوا دینے ہاں، سکا پرا صحابی رسول رسیاں پہ بن دے تے انہوں سکا پرا کہیں دے، اور ذرا ٹیٹ کر کے بنی جنہوں رسیاں بنیاں جا رہی ہیں نے سکا پرا خون دا رشتہ مان لو سکا ہے تے پرا رسیاں بنی رہی ہیں تے آندے تو میرا پرا ہے، آندہ تو پرا نہیں، جنہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا ہو میرا پرا ہے صلی اللہ علیہ وسلم۔ پائی دی محبت
باپ دی ماں دی محبت ہن بڈھی دی محبت اے محبت ذرا اوکھی ہے پر میں قربان جاواں نبی دا نبینا صحابی ہے بڈھی نبی دی گستاخ ہے گستاخیاں کر دی اے نبی نے انہیں لوہے دا کالا پکڑیا ان دے پیٹ تے رکھ کے تے اتے لمے پہ گیا مار دیتا بیوی دی محبت آمینہ دے لال تو قربان کیتی جا سکتی ہے پر میرے نبی دی محبت نو کسے محبت دے بھی قربان کیتا جا سکتا اے ایمان نبی دی بات جتھے آ جاوے اتھے امی ابو دی بھیڑاں بھائیاں دی بولو مننی ہے جتھے نبی دی محبت آ جاوے تے پھر اتھے اپنے مولوی دی بھی انہوں کہہ دینا کہ مولوی صاحب تہاڈی عزت کری دی ہے بھی تسی کلمہ پڑھے ہے نبی پاک دا اللہ اکبر اللہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کولو ایک بندے مسئلہ پوچھیا حضرت عمر کولو ایک بندے مسئلہ پوچھیا تے حضرت عمر نے مسئلہ دسیا تے فوراً ہی کہندا جی اللہ دے نبی دی حدیث اے بھی کہیں دیئے تو تسی آندے ہو انج کرنا ہے حضرت عمر اندر گئے کوڑا پکڑ کے لے آندہ کوڑا آکے مارنا شروع کر دیتا وہ بندہ دو آندہ ہے امیر المومنین ایک تسی مسئلہ غلط دسے ہے اتو تسی میں مار دے پہے ہو آپ فرماندے نے میں تینوں مارنا اس گلوں پہ آما کہ بھئی مانا تیرے کو نبی دی حدیث موجود ہے تو عمر کو لین کی آیا ہے عمر کل کی لینا ہے تیرے کو نبی دا فرمان موجود ہے نبی دی گالت نبی دی بات دا پروٹوکول ایک حدیث مصطفیٰ سماعت کرو پھر تو انہوں پوچھنے یا بھی جاگ دیو کہ نہیں توجہ میرے بات حضرت محمد اللہ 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 میں قربان جاواں اللہ دے نبی پاک دے دو صحابیاں دا جھگڑا بن گیا دوے نبی پاک کول آئے نے ایک نبی دا رشتہ دار ہے دوجا نبی پاک دا صحابی ہے اللہ دے نبی نے دوواں دا مسئلہ سنیا اللہ دے نبی فرماندے نے اللہ اکبر اللہ جھگڑا تہاڈا بن گیا ایک کہندا پانی پہلے میں لانا میری زمین دوجا کہندا میری زمین ہے پانی پہلے میں لانا نبی پاک فرماندے نے بیلیو تہاڈی زمیناں اللہ کٹھیاں جڑیاں نے پر ایک گل دسو تہاڈیاں زمیناں دے اندروں چشمے دے قریب پانی والے چشمے دے قریب زمین کیندی ہے نبی دا رشتہ دار بولیا آندا ہے اللہ دے نبی جی میری زمین چشمے دے قریب ہے او پنڈاں دے لوگ بیٹھے ہو جدی زمین نہر دے قریب ہوئے گی پہلے حق ہوندا بنے گا جدی زمین کھاڑے دے قریب ہوئے گی پہلے حق ہوندا بنے گا پانی لان دا اللہ دے نبی فرماندے نے حق تے تیرا بن گئے لیکن اپنے برا دا بھی خیال کر لیں اپنے مسلمان ویر دا بھی خیال کر لیں دوویں فیصلہ سن کے چلے گئے کسے نے انکار نہیں کیتا دوسرے صحابی دے دل دے اندر خیال آئے نبی پاک نے فیصلہ رشتہ دار دے والدہ کر دیتے اللہ دے نبی نو نہیں پتا چلیا کیونکہ مسلمانوں وہ دلان دے راز جانن والا کوڑے سجا ہاتھ چوکے رب دی توحید دی غیرت چ بولو دلاں دے راز جانن والا کون ہے اللہ دی قسم اللہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دا یار ہے نبی دا صحابی ہے نبی دا بیلی ہے نبی دا تابعدار ہے نبی دا فرما بردار ہے نبی دا جانشار ہے زبان تو جملے نہیں بولے صرف دل دے اندر خیال آیا اوے مسلمانوں اللہ نے آسمانہ تو قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ نے سوڑیا مینوں تیرا رابون دی قسم ہے اللہ قسم چکدا پیا کون اچھی بولو کون ہے اللہ اللہ نے سوڑیا مینوں تیرا رابون دی قسم ہے اوہ بندہ مومن نہیں ہو سکدا کیڑا
جڑا تیری گل نو تیرے فیصلے نو تیری بات نو دلوں کتھوں اوے اچھی بولو کتھوں دلوں جڑا دلوں نہ منے او مومن او سارے بولو یارو مومن نبی دی عزت دے حق چ بول دے پے ہو میرے واسطے نہیں جڑا نبی دی گل دلوں نہ منے او مومن قرآن کہیں دے تے جڑا زبان درازی کر کے کہے میں نہیں مندا ایک تے ہوئے دلوں دل چ خیال آ گیا دل تے اختیار نہیں بندے دا ہے جی تے ایک زبان تو بندہ کہے مولانا اے قرآن دی ہے تے میں نہیں مندا اے بخاری ہے پر میں نہیں مندا کیوں امی نہیں مندی ابو نہیں مندا مولوی صاحب نہیں مندے جڑا نبی دی گل پیچھے ماں باپ دی گل پیچھے نبی دی گل چھڈ دے انہیں نبی دی بات نال پیار نہیں کیتا کیتا لو ایک ہور ہن دسو جاگ دے ماشاءاللہ سجا چکو ماشاءاللہ جنہاں نوں نیند آئی ہے فل تھوڑے نہیں توجہ حضرت عمر پڑھو رضی اللہ تعالی سارے پڑھو رضی اللہ تعالی اللہ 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 میں قربان جاواں اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ اکبر اللہ حضرت عمر دا واقعہ بعد اندر سناواں پہلے نبی پاک دی بات دی اہمیت دے بارے ایک روایت پاک اور سنو ذرا غور نال اللہ دے نبی پاک نے اپنے صحابی دا رشتہ اللہ اکبر اللہ ایک صحابیہ دے گھر بھیجے اپنی بیٹی دا نکاح اللہ اکبر اللہ صحابی نال کر دیو جے صحابی دا رشتہ بھیجے او غلام ہے او بولو پاؤنے غلام ہے تے نبی پاک دی صحابیہ ام سلمہ جن دے گھر رشتہ بھیجے ہے انہیں جواب دے دیتا اوہ توجہ کرو یار انہیں جواب دیتا ہے کنو محمد صلی اللہ علیہ وسلم نو وجہ اے وے کہ اسی حسب و نسب والے قریشی ہاشمی اے غلام میں نہ ہی دی ماں دا پتا نہ ہی دے دادگیاں دا پتا نہ نانکیاں دا پتا نہ گھر بار اے غلام میں جواب دیتا اللہ نے قرآن نازل کیتا اللہ فرماتے ہیں وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا مومن مرداں تے مومن عورتاں واسطے جائز نہیں کہ نبی کوئی گل کہے تے وہ انکار کر دے مومناں واسطے بولو مومناں واسطے جائز نہیں جدو ایت آئی نا تے صحابیہ نے فوراً بیٹی دا نکاح او صحابی نال غلام نال کر دیتا اللہ اکبر اللہ حضرت عمر تو رات پہ پڑھ دے نے کی پڑھ دے نے آخری گل اللہ دے نبی دی بات دے حوالے نال اجے ایک گھنٹہ اور گفتگو ہو سکتی لیکن میں آخری بات کراتے اپنی بات مکمل حضرت عمر پڑھو رضی اللہ تعالی عنہ تو رات پہ پڑھ دینے اوے کتی والے ہو تو رات نازل کرنے والا کون ہے جن دے تے نازل ہوئی ہے موسیٰ کلیم اللہ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اللہ نال گلاں کرن والا اللہ دا لاڈلا نبی رسول پیغمبر حضرت موسیٰ تو رات دے چند صفحے پکڑے ہوئے تو رات پہ پڑھ دے رہے میرے نبی تے ابو بکر آئے رہے میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا حضرت ابو بکر فرما دے میں عمر تیری ماں تینوں گم پاوے ویندا نہیں پیا میرے نبی تیرے عمل نو چنگا نہیں سمجھ رہے جلدی جلدی تو رات دے صفحے بند کیتے میرے نبی دے سامنے آ کے بیٹھ گئے آندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبی محمد نبیہ میرے سوڑیاں اللہ دے رب ہونے تے راضیاں تواڈے نبی ہونے تے راضیاں تے دین اسلام دے دین ہونے تے راضیاں اے جڑے تورات دے صفحے نے
تے ایویں لب گئے تے میں پڑھن لگ پیا وا سونیا گستاخی دا ارادہ کوئی نہیں. میرے نبی فرماندے نے عمر تو تے تورات پیا پڑھنے. جس نبی تے تورات نازل ہوئی ہے نا موسیٰ وہ بھی میرے دور سے آ جائے جب تک میری تباہ نہیں کرے گا موسیٰ بھی کامیاب ہو سکتا. ہائے اللہ عمر دے ایمان تے شک کرن والا مومن عمر دے ایمان تے شک کرن والا مومن لو کان بعدی نبی لکان عمر. جندے ایمان لے آنتے آسمان دے فرشتیاں خوشیاں کیتیاں زمین دے شیطانہ غم کیتا. فرمایا عمر میں تیرا جنت اندر گھر ویکھے میں تیرے محل اندر جانا چاہنا سا پر تیری جنت دی بیوی تیرے محل دے اندر وضو پئی کر دی سی. عمر مینوں تیریاں غیرتاں. عمر بولے زمین تے اللہ آسمانہ تو قرآن بنا کے نازل کر دیندے ہیں جی جنہوں رب کلو رو رو کے نبی پاک نے منگے ہیں. عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتا. عمر ہے عمر دیا کیا باتا. عمر اللہ سجا ہاتھ چوکے جوانی دے نال محبت نال کہے گا کیا باتا. عمر ہے عمر دیا کیا باتا. عمر خطاب جو ہوئے بولن لئی لب کھول دائے بن ویندے قرآن. عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتا. عمر ہے عمر دیا کیا بات ہے. عمر دے ایمان چ شک کوئی نہیں تے جڑی کتاب پہ پڑھدا ہے تورات اون دی شان چ بھی شک. نبی تے نازل ہوئی ہے نازل کرنے والا اللہ ہے پر میرے نبی نے پسند کیتا غصے دا اظہار کیتا ہے کہ عمر اللہ دی بات ہوندیاں میری بات ہوندیاں تو کسی ہور نبی تے نازل ہونے والی بات بھی پڑھ سکدا. جڑی اللہ نازل کیتی او کتاب نہیں پڑھ سکدے. قرآن حدیث دے ہوندے آ تے قرآن حدیث دے ہوندے آ اسی دوجیاں کتاباں بھی پڑھ سکدے. اول ترجیح قرآن تے حدیث دی. کہو انشاءاللہ سارے بولو انشاءاللہ. اے اول ترجیح. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبتلوا بولو ولا تبتلوا اعمالکم. گل مننی ہے اللہ دی تے اون دے نبی دی نہیں تے اللہ عمل برباد کر دے گا. اللہ کو دعائے اللہ سنو نبی پاک دی شان مقام سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ توڑا بہنا قبول فرمائے. اس مسجد دے امام خطیب حضرت مولانا قاری ضیاء الرحمن صاحب میرے محترم بھائی محمد عمر صاحب اور آپ احباب جڑے اس وقت تک بیٹھے ہو اللہ تمام دی محنت اپنی بارگاہ اندر قبول فرما کے سنو سارے انو صراط مستقیم عطا فرما دے. اللہ جس بھائی نے مسجد نو جگہ دیتی ہے اللہ کریم اون دا عمل اپنی بارگاہ اندر قبول فرما. یاسین اسلامک سینٹر ماشاءاللہ یوٹیوب تے چینل بھی ہے یاسین اسلامک سینٹر دے نام تو اتھوں اج دے انشاءاللہ بیانات مل جان گے. یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار. اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا یا اللہ میرے ابو جی بیمار نے اللہ اپنی رحمت نال صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ تینوں تیری عزت دا واسطہ میرے ابو جی نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ تینوں تیرے چہرے دے نور دا واسطہ تینوں تیری ساری صفتاں دا واسطہ جنہ دے بھی والدین بیمار نے اللہ صحت عطا فرما یا اللہ جنہ دے امی ابو فوت ہو گئے نے اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا جنہ پہلے نے اڑے دے جلسے دا اہتمام کیتا ہے اللہ انہاں دے مال جہاں جو برکتاں دا نزول فرما اللہ میں نہیں جاندا تے بندے تیرے بندیاں نو کی چاہیدا ہے اللہ دی رات دا ٹائم ہے تو آسمان نے دنیا تے آئے اللہ تینوں تیری رحمت دا واسطہ سانو سارے نو صراط مستقیم عطا فرما اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللہ اجدا بنا دے اسی تینوں پسند آ جائے اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ نبی پاک نال ایسی محبت نصیب فرما اللہ خواب اندر نبی پاک دے چہرے دا دیدار نصیب فرما اللہ کشمیر برما فلسطین انڈیا پاکستان دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ جتے جتے جہاد ہو رہے مجاہدین دی مدد فرما اللہم انا نسألک الجنة الفردوس ونعوذ بک من النار اللہم ارزقنا شہادة فی سبیلک وجعل الموت فی بلد رسولک اللہم اشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر السقام ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين آمين برحمتك يا أرحم الراحمين